متکلم کلام وچ لکے ہوندا، جڑا متکلم ہوندا نا وہ اپنے کلام وچ چھپے ہوندا، چھپے ہویا۔ جس متکلم نو ویکھنا ہووے نا اس نو اس دے کلام وچ ویکھے۔ در سخن مخفی منم چو بوئے گل در برگے گل، ہر کے دیدن میل دارد در سخن بیند مرا۔ مغل بادشاہ دی بہن ہے زیب النساء، اس دے شعر یا ایرانی بادشاہ خواہش کیتی ہے کہ اس شاعر نال میں ملنا چاہنا، اس نو پتہ نہیں بھئی یہ مغل بادشاہ دی بہن ہے۔ مغل بادشاہ نے آکھیا ایران دا بادشاہ پیغام بھیج رہا کہ اس شاعر نو میں ملنا چاہنا، اس نو پتہ نہیں کہ تو میری بہن ہے۔ اس ویلے زیب النساء نے آکھیا در سخن مخفی منم چو بوئے گل در برگے گل، میں اپنے کلام میں چھپی ہوئیاں، میں اپنے کلام میں لکی ہوئیاں، جنہیں پھول دی خوشبو پھول دیاں پتیاں چ لکی ہوئی ہوندی ہے، میں بھی اپنے کلام میں لکی ہوئیاں، کلام میں لکی ہوئیاں۔ ہر کے دیدن میل دارد در سخن بیند مرا، جڑا مین ویکھنا چاہندا نا او مین میرے کلام وچ ویکھے۔ گل تو میں بڑی کر گیا یار، جڑا مین ویکھنا چاہندا نا او مین میرے کلام وچ ویکھے۔ بندیالوی آدا جڑا رب نو ویکھنا چاہندا نا او اس نو قرآن وچ ویکھے۔ متکلم کلام وچ لکے ہوندا۔